سونے نال نہیں پتل رلے دا سرمے نال نہیں کولے کاواں دی کی قدر محمد جتھے بل بل بولے کاواں دی کی قدر محمد جتھے بل بل بولے تے خصم کنگال جنہاں دے ہونے او پکھے لے ہر ویلے اے رجیاں خصماں والیاں دے کر اے لگے رہندے نے میلے رجیاں خصماں والیاں دے کر اے لگے رہندے نے میلے تے ہور کسے تو کیوں کر منگا خصم کنگال نہیں میرا جے او نظری کرم دی پاوے تے کم بن جاوے میرا پھر میں نیواں جی میں نیواں میرا مرشد اونچا تے میں اچیاں دے سنگ لائی صدقے جاوائے نا اچیاں تو جنہاں نیویاں نال نبھائی اے باہ جو مرشد تیرا نہیں لبیدا پاویں لکھ کوئی تصویری پھیرے مرشد جلا دے سر تے ہووے تے کون انہاں نوں چھیڑے مرشد جلا دے سر تے ہووے تے کون انہاں نوں چھیڑے